دعوت خطاب پیش کر رہا ہوں۔ شیر ربانی حق و صداقت کی نشانی، وارث مسند یزدانی شہید میری مراد محترم جناب حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب تشریف لاتے ہیں اور اپنے خیالات کا اظہار فرماتے ہیں۔ حضرت قاری صاحب کے خطاب سے قبل ہاتھوں کو بلند کر کے اللہ کا نام بلند کرو، نعرہ تکبیر، آخر تک آواز آئے، نعرہ تکبیر۔ مسلک اہل حدیث، مسلک اہل حدیث۔ ٹھیک ہے ہو گیا صحیح غلام صاحب ہو بس ٹھیک، رہن دو رہن دو۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والفجر وليال عشر۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، سالانہ نداء الاسلام اس ادارے دی عظیم الشان کانفرنس
علاقہ بار تو جدے اندر تسی حضرات ہر سال بڑے ذوق اور بڑی محبت دے نال تشریف لے آندے ہو، جس ذوق اور جس محبت دے نال اہل مدرسہ اور جماعت دے نوجوان خطیب اور مبلغ مولانا ہارون یاسر بگوی حفظہ اللہ اور انہاں دے رفقا اس پروگرام دا انتظام و اہتمام کردے نے، میرے دل دی اتھا گہرائیاں چوں اے دعا ہے اللہ انہاں دی اس کاوش کوشش محنت نو شرف قبولیت نال ہم کنار فرمائے، اور اللہ ساڈا سب دا آنا بیٹھنا علماء دا بیان کرنا تساں حضرات دا سماعت فرمانا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ میرے ذمے جو عنوان لگایا گیا ہے وقت فجر، وقت فجر دی برکات کی نے، فضیلت کی ہے، او دی اہمیت و افادیت کی ہے۔ ویسے تو اللہ ذوالجلال والاکرام نے جدوں بھی انسان نیکی کرے دن ویلے کرے تے تاں، رات کرے تے تاں، دن دے اجالے اندر نیکی کرے تے تد بھی، رات دے اندھیارے اور رات دیاں تاریکیاں اندر نیکی کرے تد بھی، اللہ ذوالجلال والاکرام اجر ثواب اپنے بندیاں نو عطا فرماندے نے، اپنی رحمت دا حقدار بناندے نے۔ لیکن کچھ اوقات ایسے نے کہ جنہاں دے بارے اللہ ذوالجلال والاکرام نے اور خود ساری کائنات دے امام جناب محمد علیہ السلام نے آپ نے کچھ فضائل بیان فرمائے، ان اوقات دی اہمیت اور افادیت دا تذکرہ فرمایا۔ تسی وقت فجر دی اہمیت دا اندازہ ایتھوں لگاؤ کہ اس ٹائم دی اللہ ذوالجلال والاکرام نے قسم اٹھائی ہے۔ تسی غور فرماؤ کہ عام ساڑھے تو آڑے چو کوئی بندہ اگر گل کرے تے جنہ کو بندے دا وقار مقام ہے علاقے دے اندر، شہر دے اندر، جماعت دے اندر، اس لحاظ نال لوگوں دی گل نو اہمیت دیندے نے۔ ایک آدمی عالم دین، خطیب، شیخ، مفتی او بغیر قسم تو بھی گل کرے، لوگ آندے نے جی حضرت صاحب گل کر رہے نے، چودھری صاحب گل کر رہے نے، علاقے دے ایم پی اے صاحب گل کر رہے ہیں، یار بڑی اہمیت والی گل ہے، ایک غلط تے نہیں نہ کہہ رہا۔ اچھا اے ہوئی گل اگر آمنہ دے لال علیہ السلام کرن، او دی اہمیت اس تو ہزاراں گنا زیادہ ہے کہ نبی پاک علیہ السلام فرما رہے ہیں اے ہوئی گل عرش والا خدا کرے، او دی اہمیت اور زیادہ بڑھ جاندی ہے۔ اور پھر اللہ ذوالجلال والاکرام بھی گل کرن قسم اٹھا کے، سبحان اللہ، تسی اندازہ کرو او دی اہمیت کتنی ہوئے گی۔ اللہ ذوالجلال والاکرام دے قرآن دا مطالعہ فرمائیے، جا بجا اللہ ذوالجلال قسمہ اٹھا رہے نے، ایک مسئلہ ابتداج سمجھ لو۔
ساڑھے واسطے آرڈر، ساڑھے واسطے حکم ہے. تسا جدوں قسم اٹھانی ہے صرف اللہ دے نام دی قسم اٹھانی ہے. اور جدوں رب العالمین دی ذات دی واری آئی، اللہ ذوالجلال وہ خالق جو ہے، مالک جو ہے، رحمان بھی ہے، داتا بھی ہے، وہ جدی چاہے قسم اٹھا لے. اور میں قربان جاواں ذرا قرآن دے الفاظ تے غور فرمایا جے کتھے کتھے اللہ ذوالجلال قسمہ اٹھا رہے نے. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو ذرا اعلان فرماؤ. اللہ ذوالجلال قسمہ اٹھا کے بات کر دینے بیعت کسے موقع تے فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا. ایکو بے شک بند کر دو، آواز نہ بند کرو، آواز ذرا ٹھیک کرو. اللہ ذوالجلال والاکرام قسمہ اٹھا رہے نے. قرآن دے کا اور مقام اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والتین. وہ ایتھے ہی ہو چول شول کھائے ہو اینج پریشان بیٹھے ہو جی میں میلہ بیکھن آئے ہو تے تو آڈی واہ پیش نہیں جان ڈائی. ماشاءاللہ اینا عظیم الشان اجتماع اللہ دی توفیق نہ تے تسی انجے آپس گلاں باتاں کر دے ہو پہ میلے تے آیا ادھروں جلیبی کھا لیا ادھروں پیزا کھا لیا ادھروں جناب کھلونے لے لے. میلے دا تے جلسے دا فرق رکھیا کرو. اللہ دی توفیق نال ماشاءاللہ انی کثیر تعداد اندر تسی تشریف لے آئے ہو اور انتظامیہ نے تو آڈے واسطے بڑے عالی شان ماشاءاللہ انتظامات فرمائے نے. تے اللہ دی توفیق نال اپنے اس آن نو مل بیٹھن نو فائدہ مند بنائیے، بارآور بنان دی کوشش کریے. اپنیاں زبانہ نو ذکر الہی نال تر رکھن دی کوشش کریے تاکہ تو آڈا بھی علماء کرام دے نال برابر برابر حصہ پہندہ جائے. سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، لا الہ الا اللہ. ایک ترانے ذرا اپنیاں زبانہ تو پڑھ دے رہا جے، اپنیاں زبانہ ہلان دے رہا جے تاکہ تو آڈا بھی پورا پورا برابر دا حصہ پہندہ جائے. آؤ ذرا اللہ دا قرآن سننا. اللہ ذوالجلال فرماندے نے والتین جڑے چول کھائے ہو او تے پڑھو سبحان اللہ. فرمایا والتین کبو نہیں تے آج ایتھے ہی رکھاں گا پھر تو آنو والتین رب اللہ ہی مولوی پھسے دے سارے خیر نال عمران خان دے. ہاں پھر تسی ہوتے ایسی ہیں تے علماء کرام انشاءاللہ تشریف لے آ رہے ہیں. توجہ فرمایا دے اللہ فرمان دے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. اللہ ذوالجلال نے چار قسمہ اٹھائیاں نے. پروانے قرآن دائے کا اور مقام رب جو ہویا جدی چاہے قسم اٹھا لیا. قرآن دائے کا اور مقام اللہ فرمان دے نے والضحی واللیل اذا سجا. منو چڑھ دے سورج دی قسم والضحی منو دن دے اجالے دی قسم والضحی منو سورج دیاں کرنا دی قسم والضحی
واللیل اذا سجا مینوں رات دے اندھیرے دی قسم واللیل اذا سجا مینوں سورج دے ڈوب جان دی قسم واللیل اذا سجا اللہ ذوالجلال قسمہ اٹھا رہے نے قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والعصر اللہ فرماندے نے مینوں زمانے دی قسم انال ہن تسی اندازہ فرماؤ ہاں کہ کائنات دا رب قسم اٹھا کے فرما رہا والعصر مینوں زمانے دی قسم میرے مالک جی کیوں قسم اٹھا رہے ہو کیڑی ایڈی اہم گل کرنا چاہندے ہو فرمایا میں کائنات دا رب ہو کے قسم چک کے کہہ رہا ان الانسان لفی خسر انسان ہے ہی گھاٹے وچ نے ویکھو کائنات دا رب کہہ رہا اے عرشاں والے ربا اے سارے انسان گھاٹے وچ نے فرمایا ہاں ہاں ہر انسان گھاٹے وچ لیکن او بندے مخصوص کر دیتے نے الا الذین آمنو جڑے اللہ نال ایمان لے آئے او دے نبیاں نال ایمان لے آئے او دیاں کتاباں نال ایمان لے آئے او دے رسولاں نال ایمان لے آئے مصطفیٰ دی نبوت و ختم نبوت ایمان لے آئے الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر ایتھے بھی رب العالمین قسم اٹھائیے تے جیڑی آیا مبارکہ میں پڑھی ابتدا دے اندر اللہ فرماندے نے والفجر مینوں فجر دی قسم سبحان اللہ کھڈیاں والے ہو اردا گرد آن والے ہو پروانے ہو قرآن دے ہو رب قسمہ اٹھا رہے نے اور فجر دا ویلا او عظیم ویلا ہے رات اپنے اختتام دی طرف پہنچ رہی ہے عقل مند بندے سیانے بندے راتاں سو کے ہی نہیں گزار چھڑ دے اللہ نال تعلق رکھن والے راتاں سو کے ہی نہیں گزار دیں دے ایمان دی رمک اپنے سینے چ رکھن والے راتاں غفلت وچ نہیں گزار دیں دے اینا راتاں تو فائدہ اٹھان دے نے اینا راتاں دیاں کڑیاں تو فائدہ اٹھان دے نے ایک کدی اللہ ذوالجلال دے احکامات نو من کے کدی راتاں ویلے مالک دے سامنے کھڑے ہوندے نے اپنے خالق دے سامنے ہاتھ بن کے اپنے مالک دے سامنے اپنا دامن پھیلا کے کھڑے ہوندے نے تے اللہ ذوالجلال نے انہاں عظیم لوگاں دا تذکرہ فرمایا وَعِبَادُ الرحمن ایدی کسر رہ گئی ہے کہ نواں کٹا کھول دیتا بھی انہاں نو بہن دے چاجنا کو سنن دے اللہ ذوالجلال فرمان دے نے محبوب سونے ہو اپنی زبان نبوتوں اعلان فرما دے ہو میں قربان جاؤں وَعِبَادُ الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الجاہلون قالوا سلاما اللہ والیاں دیاں نشانیاں وچوں ایک نشانی ایوے اللہ والیاں دیاں خوبیاں چوں ایک خوبی ایوے انہاں دیاں راتاں غفلت دے اندر نہیں گزر دیاں بلکہ مالک دے سامنے کھلوتیاں گزر دیاں نے اور او دا انداز بڑا پیارا آندے نے واللذت رات قیام اندر واللذت رات
قیام اندر واوا گھٹنی پاک کلام اندر نشے واوانی اس جام اندر نشے واوانی اس جام اندر ساکی دے ایک پیاس بجانے نو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو اور واللزتی رات کھلونے دی واللزتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی پیارے رب دے اگے رونے دی پیارے رب دے اگے رونے دی واسد کے اس روانے نو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو تے گل بڑی پیاری کر دینے اے سار ڈگ دے جدوں زمین ہوتے سار ڈگ دائے جدوں زمین ہوتے پوے کسر جا عرش برین ہوتے لکھ لین فرشتے لکھ لین فرشتے مبین ہوتے تیری پاک جبین چکانے نو میرے بھائی میرے برادر آئیے ذرا غور فرمانا رات دا حصہ نبی پاک علیہ السلام میری تو ہڈی تے گل ہی کوئی نہیں نا ایسی ہستی جنہاں اللہ نے امام الانبیاء دا شرف عطا فرمایا او ہستی تے رب العالمین اپنے محبوب نو فرما رہے نے یا ایوہ المزمل مصطفیٰ نو فرما رہے نے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا اور راتاں غفلت وچ گزارن والے او گناہگارو خطاکارو میرے محبوب دی ذات معصوم عن الخطا ہے اس کے باوجود رب العالمین فرما رہے نے یا ایوہ المزمل اے چادر اوڑ کے سون والے آ پیارے آ چادر اوڑ کے آرام کرنے والے آ محبوبہ میں کائنات دا رب ہو کے کہہ رہا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اللہ ذل پران دعا جنہوں آج انہوں آرام ہی فرمان دو توجہ میرے ور رکھو ذرا اللہ ذوالجلال فرمان دینے سونےوں کھڑے ہو رات دی عبادت کریا کرو نبی پاک علیہ السلام کدی ادھی رات تو پہلا کدی ادھی رات تو بعد اپنے مالک دے سامنے کھڑے ہو جایا کر دے سبحان اللہ اور آؤ ذرا غور کرنے والی گالے اللہ ذوالجلال والی کرام نے اس فجر دے ویلے نو کنی اہمیت عطا فرمائے خود مصطفیٰ علیہ السلام تے قرآن نازل فرمایا آقم الصلاة لدلوک الشمس الى غسق اللیل وقرآن الفجر نام لے کے رب العالمین نے نماز فجر دا آقم الصلاة لدلوک الشمس الى غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا میں قرآن تیری عظمت تو صدقے جاواں آقم
اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل اگے کی وقرآن الفجر جان دے ہونا پتا جنا عام نمازاں دی نسبت زور دی نماز چونکہ خاموشی نہ ہوندی ہے سری ہوندی ہے او دے اندر بھی امام بھی مقتدی بھی چھوٹیاں چھوٹیاں سورتاں پڑھ دینے عصر دی نماز اندر بھی مختصر سورتاں پڑھ دینے اور پھر جدو مغرب دی نماز او دے اندر بھی چھوٹیاں سورتاں پڑھ کے گزارا ہوندہ ہے قرآن دے اندر باقاعدہ اللہ ذل جلال فرمان دینے اے میرے محبوب پیغمبر فجر دا قرآن پڑھنا فجر دی نماز اندر علماء کرام قرائے اعظام نسبتاً ذرا لمبیاں سورتاں پڑھ دینے نسبتاً ذرا لمبا قرآن دیاں آیات نو تلاوت کر دینے میں اس پاک پیغمبر علیہ السلام دے فرامین گرامی تو صدقے جاواں نبی پاک علیہ السلام نے فرمایا شیطان نہ شیطان ہن تسی ویکھو کہ زندگی گزارن دا ہر طریقہ تے ول مصطفیٰ نے دسیا سونا کہنجے نبی علیہ السلام نے فرمایا اپنے بستر تے آؤ انہوں چنگی طرح چاڑ جوڑ لو تے بستر چاڑ کے بستر تے بیٹھ کے نبی علیہ السلام نے فرمایا اے تین سورتاں جنہوں اسی کل آنے ہیں قل هو اللہ احد قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس انہاں تینوں پڑھو اپنے ہاتھ تے دم کر کے اپنے سارے جسم تے مل لو پھر دوسری دفعہ تینے سورتاں پڑھو پھر اپنے جسم تے مل لو پھر تیسری دفعہ تینوں سورتاں پڑھو پھر اپنے جسم تے دم کر لو تے نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی آپ فرمان دینے اپنے سجے ہاتھ نو نیچے رکھ کے یعنی سجے پاسے لیٹ کے تے اے دعاواں پڑھیا کرو اللہم بسمک اموت و احیا بسمک ربی و ذات جنبی و بک ارفعہ ان امسکتا نفسی فرحمها وَإِنْ أَرْسَلْتَهَا فَاحْفَظْهَا بِمَا تَحْفَظُ بِهِ عِبَادَكَ الصَّالِحِينَ ایس انداز نال اپنے بستر تے جا کے بیٹھنا پھر اپنے بستر تے لیٹنا پھر نبی پاک علیہ السلام فرماندے نے ہر بندہ جیڑا او دی تون تے گردن تے گدی چ شیطان تین گنڈا مار دا کنیاں جنہ نو نہیں انہاں نو بے شک وہ چپ رہن تے باقی بولن کنیاں گنڈا تین گھنٹہ شیطان ماردہ مسئلہ سمجھ لو نبی علیہ السلام فرمان دینے جدوں بندہ اللہ دی توفیق نال اٹھ پہندہ ہے انہیں بھی اپنا پورا ٹیل لانا ہے جدوں بندہ فجر دی اذان ہوندی ہے بندہ اٹھ پہندہ مالک دی توفیق دے نال سبحان اللہ جے اللہ موقع عطا فرما دے وے تے پچھلی رات دا جاگنا ہی بڑی خوش نصیبی تہجد دی اذان ہوئی ہے اپنے مالک دی توفیق نال اے بندہ اٹھ کے اپنے رب دے سامنے آن لگا وضو کر لیا زور خالق تے مالک دے سامنے آ کے کھلو گیا دو رکعتاں پڑھ دا اپنے رب نو جا کے عرض کر دا عرشاں والیا میں تیرا گناہگار بندہ تیرے دروازے تے آ بیٹھا ہوں اور نبی پاک علیہ السلام نے فرمایا پچھلی راتیں اللہ آسمان دنیا تے تشریف لے آؤندے نے اپنے بندیاں دیاں گلاں بڑے پیار نال سماعت فرماندے نے اور واقعتانی گل تے حقیقت جدوں بندہ اپنے اللہ دے سامنے آ کے کھلو جائے تے ہاتھ بن لوے او دے سامنے ترلا کرے تے آنکھیں کی میں حامد تو محمود اللہ میں حامد تو محمود اللہ میں
ساجد تو مسجود اللہ دعا کرو اللہ پچھلی رات دا جاگنا نصیب فرما دے میں حامد تو محمود اللہ میں ساجد تو مسجود اللہ میں فانی تو موجود اللہ تیرا علم نہیں کیریا جاندہ ہے تیرا علم نہیں کیریا جاندہ ہے تیرا حکم نہیں موڑیا جاندہ ہے میرے مالک تیری ذات نو کوئی زوال نہیں تیری ذات نو کوئی زوال نہیں تیتھوں گجا میرا حال نہیں تیری ذات نو کوئی زوال نہیں تیتھوں گجا میرا حال نہیں اے میرے مالے تسا آکھے آسی غیر تھی نہ منگی تو آکھے آسی غیر تھی نہ منگی پر میں تو منگدا نہ سنگی ہون مینو اپنے فضلوں عطا کر دے مینو اپنے فضلوں عطا کر دے میری ہر ایک معاف خطا کر دے میرے ہتھانو خالی موڑی نہ میرے ہتھانو خالی موڑی نہ میرے دل دی آس نو توڑی نہ اور اے عرشاں والیا ربا تیرا در چھڑ کے اساں جانا نہیں تیرا در چھڑ کے اساں جانا نہیں تیرے باجوں کوئی ٹھکانا نہیں اینج اپنے مالک دے سامنے آکے ترلا کریا کرو نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی آپ فرما دینے شیطان 3 گنڈا انسان دی گدی تے آکے لگان دا اللہ توفیق عطا فرمائے بندہ اٹھ بیا ایک گنڈ کھول گئی ہے بندے نے اور ہمت کی تھی انہیں وضو کر لیا دوسری گنڈ بھی کھل گئی اور انہیں ہمت کی تھی اللہ نے توفیق عطا فرمائے انہیں فجر دی نماز پڑھ لئی تے 3 گنڈاں کھل گئی انہیں یعنی شیطان تو بندے نو اللہ نے آزاد فرما دیتا ہے 3 گنڈا شیطان مار دا پہلی گنڈ کھول دیئے جدو بندہ اٹھ دا لیکن انہیں بھی اپنا کام پورا کرنا ہے ادھروں فجر دی اذان ہوں دیئے ادھروں یہ آتھا پڑا مار دا او پیار ہو اجے ادھا کہیں تا فجر دی نماز تو رہن دا پیار ہو اجے آنکھ لگ گئی پھر جاگ آ گئی نماز تو کو 2-4 منٹ رہن دینے پھر انہیں تھاپڑا مارو او پہ جا تینوں پتہ ہی ہے مولوی ری سویرے کاری صاحب جیوں کھڑے پہندے نے ایڈی ایڈی لمیاں صورتاں پڑھ دے نے چلو کوئی ایک ادھی رکعت رہ بھی گئی تے گزارا ہو جائے گا پھر لمحے پہ آ گیا پھر آنکھ لگ گئی تے کھلی اودوں جدوں صبح دا سورج چڑھ آیا تے نبی پاک دا فرمانے گرامی نوٹ کر لو نبی علیہ السلام فرمان دے نے جیڑا بندہ سو جاندہ ہے تے سورج چڑھ آوندا شیطان جاندیاں جاندیاں شیطان جاندیاں جاندیاں اے دے کان وچ پیشاب کر جاندا لے بھائی بیلیا بادام روغن میں پا چلا ہوں تے ہن پھر کل ملاقات ہوے گی شیطان او دے کان اندر پیشاب کر جاندا ہے دعا کریا کر اللہ فجر دا جاگنا نصیب فرما دے وے اللہ فجر دا جاگنا اپنے سامنے آن دی توفیق عطا فرما دے میرے بھائی میرے برادر پیارے پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی ہن فجر دی نماز اور قرآن نے کی آکھیا قرآن دا ایک دوسرا مقام اللہ فرمان دینے وَأَقِمِ الصَّلَاةَ طَرَفَيِ النَّهَارِ وَزُلَفًا مِّنَ اللَّيْلِ إِنَّ الْحَسَنَاتِ يُذْهِبْنَ السَّيِّئَاتِ ذَلِكَ ذِكْرًا لِلذَّاكِرِينَ
دن دے دونوں کنارے سورج ڈوبن تو پہلے دو نمازاں دی اہمیت نبی علیہ السلام نے ویسے تے کنیاں نمازاں نے کنیاں ہولی ہولی ذرا کنیاں تھوڑا جا ہولی بولو میرا خیال کھڈیاں چ ذرا کٹ گئیاں نے کنیاں ایک دن چ 5 نمازاں فرض نے ہے سارے دی اہمیت بڑی زور دی اپنی اثر دی اپنی مغرب دی اپنی عشاء دی اپنی اور نبی علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے منافق واسطے دو نمازاں بڑیاں مشکل نے منافق واسطے دو نمازاں بڑیاں پاری نے سونےوں کیڑیاں کیڑیاں آپ فرماندے نے عشاء دی نماز تے فجر دی نماز اے منافق واسطے بڑیاں مشکل اوکھیاں تے بڑیاں پاریاں ہوندیاں نے اللہ اللہ پیارے پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی دو نمازاں بلکہ ایک موقع تے نا اللہ دے پاک پیغمبر تشریف فرمانے حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ اللہ جتھے تیرے پاک پیغمبر دے پروانے دیوانے لیٹے نے انہاں دے کروڑا رحمت دیاں بارشاں نازل فرمانے حضرت جریر بن عبداللہ پتا جے ہے کون خوش نصیب نے اس روایت دے راوی نے حضرت جریر بن عبداللہ دے متعلق سیرت نگاراں لکھی ہے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے او عظیم صحابی نے ہے تے سارے بڑیاں عظمتاں والے بڑیاں شاناں تے بڑے منصب والے حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ دے بارے میں ایک سیرت دی کتاب دے اندر پڑھیا نبی علیہ السلام نا ایک دفعہ ایک محلے دے اندر تشریف لے گیا جویں آج تو کچھ عرصہ پہلے ہونتے خیر ساڑھے چو ہر بندہ اپنے آپ نو سمجھتا ہے کہ میرے نالوں بڑا ولی بھی کوئی نہیں میرے نالوں بڑا نمازی کوئی نہیں میرے نالوں بڑا شیخ کوئی نہیں میرے نالوں بڑا مفتی کوئی نہیں پرانے گزرے ویلیاں دیاں گلاں نے اللہ کرے ساڑھے اندر او ذوق او جذبہ اور علم دی او قدر تے اللہ والیاں دا او پیار کتے دوبارہ ساڑھے دلان دی اندر موجزن ہو جا تے اللہ سانو نصیب فرما دے کچھ عرصہ پہلے تک خاص کر کے ایس علاقے دے لوگانو پتہ ہے کہ مولانا محی الدین لکھوی رحمت اللہ علیہ تشریف لے ہونا 8 دن کو مسجد دے اندر درس دینے واز کرنے لوکاں آونا حضرتان دی زیارت کرنی دم شم کروانے اور عقیدت نال محبت نال کدی کوئی آندہ حضرت ناشتہ میرے گھروں کرے آجے دوپہر دا کھانا ساڑھے لوگ کھایا دے ہونتے مولوی کو لوگ کھا کے کوئی نہیں خوش ہوندا کھا کے کنے خوش ہونا ہے اور وہ نبی پاک علیہ السلام دا زمانہ پاک جی میں آج کوئی عالم دین کسے محلے دے اندر تشریف لے جا کو اللہ والا تے محلے دے اندر لوگ انہاں دی زیارت واسطے ویکھن واسطے دعا کروان واسطے تشریف لے ہوندے نے نبی پاک علیہ السلام مدینے دے ایک محلے دے اندر کسے اپنے صحابی دے گھر تشریف لے گیا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی جمیں محلے والے آنو پتہ لگا فلانے دے کار حضور تشریف لے آئے نے لوگ نبی پاک دی زیارت کرن واسطے آ رہے نے صحابی رسول دا کار چھوٹا جیا سین چھوٹا جیا آقا تشریف فرمانے لوگ نبی پاک دی زیارت واسطے آ گئے نے ویڑا کار کھچا کھچ پریا ہویا تے اللہ دے پاک پیغمبر دے اس صحابی جناب جریر بن عبداللہ نو پتہ لگا فلاں کار اللہ
اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے نے حضرت جریر بن عبداللہ محبوب علیہ السلام دی زیارت واسطے تشریف لے آئے آ کے ویکھیا کار بھریا ہویا ویڑا بھریا ہویا نبی پاک علیہ السلام تشریف فرمانے صحابہ دیوانہ وار پروانہ وار سامنے موجود نے جناب جریر بن عبداللہ دروازے ویچی کھڑے ہو گئے بیٹھی جو جگہ کوئی نہیں حضرت جریر بن عبداللہ دروازے دے اندر ہی کھڑے ہو گئے اور جریر تیری قسمت دے کے آ کہنے تیرے نصیبے دے کے آ کہنے میرے آقا علیہ السلام دی نگاہ نبوت پہ دروازے دے اندر جناب جریر بن عبداللہ کھڑے نے نبی پاک علیہ السلام نے اپنی نبوت والی چادر نو اینج لپیٹیا اینج میرے پیغمبر نے نا حضرت جریر وال اپنی چادر مبارک سوٹی آپ فرما دینے جریر بینو جگہ کوئی نہیں تے آ میری چادر بشا کے بیٹھ جا بین واسطے جگہ کوئی نہیں آ میری چادر بشا کے بیٹھ جا حضرت جریر بن عبداللہ نے دیوانہ وار پروانہ وار میرے محبوب علیہ السلام دی کملی نو اٹھایا محبوب دی چادر نو اٹھایا انہوں اپنے سینے نہ لگایا نال عرض کر دینے سونیو اے چادر پیرنچ وشان والی نہیں اے تے سینے نہ لگان والی ہے اے چادر پیرنچ وشان والی نے اے تے اکھاں تے لگان والی ہے او جناب جریر بن عبداللہ فرماندے نے اسیں پیارے پیغمبر علیہ السلام دے کول بیٹھے سا اللہ دے پاک پیغمبر علیہ السلام صحابہ چار چفیرے نبی پاک علیہ السلام دے تشریف فرمانے آج ایک عالم دین آج ایک شیخ الحدیث آج ایک استاد اپنے شاگرداں دے اندر بیٹھا ہوئے اردہ گرد شاگرد بیٹھے ہون اردہ گرد شاگردان دا پیارا ہوئے کیسا سہانا کیسا پیارا منظر ہوندہ اور یارو منظر تے موقع کڈا پیارا ہوئے گا جدو درمیان اندر مصطفیٰ ہونگے علیہ السلام چار چفیرے نبی دے یار ہونگے نبی پاک علیہ السلام دے غلامہ دی جماعت ہوئے گے اور کیسا پیارا ایک صاحب دل نے اپنی محبت دا کیمرہ فٹ کیتا اپنی محبت و عقیدت دا اظہار کر دے بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا میں قربان اس محبوب دیاں اداواں تو بن دیکھے فدا ہے ہر کو ایسا ویکھیا نہیں کسے بریلوی میرے مصطفیٰ نو نہیں ویکھیا کسے دیوبندی نبی پاک نو نہیں ویکھیا کسے اہل حدیث نے محبوب دی زیارت نہیں کی تھے اس دے باوجود میرے پاک پیغمبر نال محبت عقیدت دا عالم ہے اے آندہ میرے باپ نو کوئی گال کر دے شاید میں برداشت کر جاواں میرے بھائی نو کو گال کر دے شاید میں برداشت کر جاواں میرے مصطفیٰ دے خلاف جیڑا ذرہ برابر بھی آپ دی شان اندر گستاخی دا ارتکاب کرے اے گیا گزرے تو گیا گزرے مسلمان اے سمجھ دے کہ مر جانا گوار نبی دی شان میں تو گستاخی برداشت نہیں کرتا ایمان ایسا اللہ سانو انج دا ایمان نصیب فرما دے بین دیکھے اور نبی پاک جنہ دے سامنے بے کے حضور واضح فرمان دے جڑے سامنے بے کے محبوب دا دیدار کر دے بین دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا
ایک سمت عمر ایک سمت علی، ایک سمت عمر ایک سمت علی، صدیق ادھر عثمان ادھر، ان جگمگ جگمگ تاروں میں، ان جگمگ جگمگ تاروں میں، ان جگمگ جگمگ تاروں میں، مہتاب کا عالم کیا ہوگا؟ ابو بکر عمر عثمان و علی اور سارے صحابہ دو زانوں جب بیٹھے ہوں گے مجلس میں، جب بیٹھے ہوں گے مجلس میں، دربار کا عالم کیا ہوگا؟ اور کھائی ہے قسم خود اللہ نے اصحاب کے دوڑتے گھوڑوں کی، اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا؟ اینج میرے پاک پیغمبر دے صحابہ موجود نے۔ حضرت جریر بن عبداللہ فرماندے نے کہ نبی پاک علیہ السلام صحابہ نو مخاطب ہویا، فرماندے نے صحابیو اے 14ویں رات دا چند چمکدا پیا، ویندے ہو پیا؟ جی سونیا ویندے ہو پیا؟ تے میرے آقا فرماندے نے آج جویں 14ویں رات دا چند ویندے ہو پیا، ایویں تساں جنت وچ اپنے رب دا دیدار بھی کرنا ہے۔ سبحان اللہ۔ آجا شیر آیا ماشاءاللہ شیر پنجاب آگئے۔ غور فرمانا میں گل مکاما، حضرت جریر بن عبداللہ فرماندے نے رضی اللہ تعالیٰ نبی پاک صحابانوں مخاطب فرمایا، آپ فرماندے نے صحابیو آج 14ویں رات دا چن ویندے ہو بے، جی سونے ہو وینے ہو بے۔ آپ فرماندے نے جی میں آج 14ویں رات دا چن ویندے ہو بے، اے میں تسی اللہ دے جنت ویچ اپنے اللہ دا دیدار کرو گے، اللہ دیاں سے زیارتاں کرو گے، دعا کرو ہاں اللہ سانو بھی نصیب فرما دے۔ اور تو اڈا مرن وجہ جی نہیں کردا پیا، آمین تے کہہ چھڑو، اللہ جنت وچ اپنا دیدار نصیب فرما چھڑے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے، ہن آپ علیہ السلام نے فرمایا اللہ دا دیدار کرو گے تے جیڑا بندہ تواڈے چوں کوشش کرے کادی دو نمازاں دی بطور خاص کیڑیاں کیڑیاں، ایک نماز سورج ڈبن تو پہلا والے، ایک نماز سورج چڑھن تو پہلا والے۔ سونیوں کیڑیاں سورج ڈبن تو پہلا والی نماز کیڑی ہے؟ بولو، اور تو انہوں بھی کو پتا سو رہا ہے کہ نیرا مولی منظور صاحب نہیں جواب دینا ہے، کیڑی ہے؟ اے سورج ڈوبن تو پہلی نماز عصر دی نماز، تے سورج اگن تو پہلی نماز فجر دی نماز۔ ہن فجر دی نماز پڑھ کے نا نبی علیہ السلام دی عادت مبارکہ سے آپ تشریف فرما رہن دے، ذکر اذکار کر دے رہن دے، بلکہ میں ایک روایت پڑھ رہا سا، نبی علیہ السلام گھروں تشریف لے آئے، نماز پڑھائی، فارغ ہوئے، اذکار تو فارغ ہوئے تے حضور گھر تشریف لے گیا، ویکھیا حضرت ماں جی جویریہ رضی اللہ تعالی عنہ ماں جی تشریف فرمانے، اللہ دے پاک پیغمبر جدوں مسجد تشریف لے آئے سر، ماں جی اودوں بھی مسلے تے ہی بیٹھیاں سر۔ ہون اشراق دی نماز پڑھ کے آقا فارغ ہو کے گھر تشریف لے گیا، ماں جی اجے بھی مسلے تے ہی بیٹھیاں نے۔ نبی علیہ السلام فرما دے نے جویریہ اودوں دی ایتھے ہی بیٹھی ہے؟ جی اللہ دے نبی جی
ادوں دی ایتھے ہی بیٹھی ہاں اللہ دا ذکر کرنی ہوے آپ فرماندے نے جویریا 4 کلمے ایسے نے جڑے میں پڑھ کے آیا تیری ساری عبادت ایک پاسے یہ 4 کلمے ایک پاسے رکھیے تے یہ 4 کلمے پارے ہو جان گے سونے ہو کیڑے فرمایا سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رضا نفسہ و زنت عرشہ و مداد کلماتہ تیری ساری عبادت ایک پلڑے اندر میرے 4 کلمے ایک پلڑے دے اندر اے سب نالو پارے ہو جان گے اور فجر دی نماز پڑھ کے اپنی جگہ تے بندہ بیٹھا رہا ساڑھا تے ہن خیر نال دن بھی چڑھ دے نا ساڑھیاں مختلف کیٹاگریاں کئیاں دا دن چڑھ دے ڈرائیوراں دوان دے اٹھ بھائی کوئی منہ تے ٹاکی شاکی مار ڈرائیوراں دا دن ان چڑھ دے تے جڑے ماشاءاللہ ساڑھے کو تھوڑا جا دینی اپنے آپ نو ظاہر کر دیں وہ سویرے اٹھ دے نہ لاکھن اور چل منڈیا منہ ہاتھ ہو کے کوالی شوالی لا ذرا پتہ لگے ماشاءاللہ اے بھابیاں دی دکان ہے اینا ہی بڑا کہ کوالی لا دے منہ ہاتھ تو لے صفائی کر لے دکان دی کوالی ذرا اچھی آواز لا دے سارا دن برکت پیندی رہ گی ایک گھر او بھی ہے ایک او بھی خوش نصیب ہے جڑا بیٹے نو اٹھاندا ہے اٹھ بیٹا نماز پڑھ اٹھ بیٹا قرآن دی تلاوت کر تے جا کے اللہ دا قرآن دکان وچ بے کے پڑھیا کر اسی حامیم این سین کا یہ چند حرف لکھ کے دکان دے بوئے کے لاتے نے بس باقی پڑھن دی لوڑ نہیں نماز فجر پڑھ کے اپنی جگہ بیٹھا رہ صبح دا سورج چڑھ جائے تے تقریباً کو 10-12-15 منٹ بعد جنہوں اشراق دی نماز آندے نے نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنی جگہ تے بیٹھا رہے پڑھدا رہے ذکر اذکار کردا رہے آخر تے 2 رکعتاں پڑھ لے 4 پڑھ لے مرضی ہے اللہ دے نبی نے فرمایا ایک حاجت ایک عمرے دا اللہ انہوں ثواب عطا فرما دیں گے فجر دا وقت اور فجر دی عبادت اور فجر دی نماز اتنی اہمیت دی حامل ہے اللہ کرے کہ سانو توفیق مل جائے کہ اسی رات اپنے گھر دے اندر ماحول بنائیے جلدی سو جائیے اور فجر واسطے کم از کم خود اٹھیے اپنی اولادانو بیوی بچیانو جگائیے تاکہ گھر دے اندر رحمت بھی ہوئے برکت بھی ہوئے اور اللہ ذوالجلال دی رحمت دا پیغام بھی آ جائے بہار بھی لگ جائے اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو نبی پاک علیہ السلام دے فرامین نو سمجھ کے عمل دی توفیق بخشے سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک